اچانک جبریل امین ایک پانی دا پیالہ نبی پاک دی بارگاہ وچ پیش کرنگے کہ جبریل عرض کرنگے کملی والیا اے پانی دا چھٹا ذرا اگ تے مارے آجے میرے نبی پانی دا چھٹا اگ تے مارنگے ساری اگ بجھ جائے گی نبی کریم فرمانگے جبریل آگڑا پانی ہے جدے کو چھٹے نال دو دخلی اگ بجھ گئی ہے جبریل عرض کرنگے کملی والیا اے اونا دی اتھرون ہے جڑی راتی اٹھ کے رو کے توبہ کر دے رہے ہیں روندے ہو رہے ہیں اتھروں میں کٹھے کردہ شب براتی اور شب دمانا رات برات دمانا آزادی کل امت محمدیہ دی دوزخ تو آزادی دی رات ہے مگر آزادی کنو ملنی کل جنہیں توبہ کر لینی اور سچی توبہ کر لینی کل آ رہی ہے توبہ دی رات اپنے رسول ہوئے رب نو منامن دی رات قرآن مجید فرقان حمید و الف لام میم دی الف دی چوٹی تو لے کے برناف دی سین سے گھیرے تک پڑھ کے دیکھو قرآن مجید جو اللہ نے ایتے فرما کہ اسا رات نو سکون نہیں بنائے مگر اللہ نے پورے قرآن جو کدھر سون والے دی تعریف نہیں کی تھی اللہ جدوں بھی صفت کی تھی جاگت والے دی کی تھی قرآن مجید جو اللہ کریم نے ارشاد فرمایا کہ وہ لوگ جڑے اللہ دی بارگاہ وچ رات نو قیام تے سجدے کر دے کل دی رات آ رہی ہے جاگت دی رات آج دا نوجوان چوک چکھلو کے ساری رات جاگ رہے ہیں فیکٹری اوور ٹائم لگانا پہ رات نیند نہیں آتی اللہ نہ کرے کاروبار جو گھاٹا پہ جائے رات نیند نہیں آتی بیماری آ جائے رات نیند نہیں آتی مہمان آ جاما کہ ساری رات انسان گپا مار کے گزار لیتا نیند نہیں آتی تو آباز ہوتی ہے بندیا کاروبار لی بھی جاگ لینا ہے انگ ساکھا لی بھی جاگ لینا ہے یاران لی بھی جاگ لینا ہے بیماری پہ کاروبار لی بھی جاگ لینا ہے کدے میرے لی بھی جاگ لیا کر کل آ رہی ہے جگراتے دی رات قرآن مجید جو اللہ کریم نے جاگت والے دی صفتہ بیان کی تھی نوجوانوں زندگی میں ساری راتاں ساؤں کے گزاریاں اللہ فرماتا کدے کو رات میرے واسطے جاگ کے گزار دے صحیح پھر ویخ قرآن قیامت تک تیری جگراتے دیاں صفتہ کرے گا پڑھا قرآن بھائی انہاں دی شان وچ جڑے رات جاگدے نے او دے واسطے مینوں پتہ ہے رات 2 بجے بندہ سبحان اللہ کہن جو کریندا ہی نہیں کہ رات 2 بجے بندہ تقریر کرن جوگا بھی نہیں رہندا یہ بھی ہے نا تو یوسف صاحب آج ذہنی طور پہ آؤندے ڈسٹرب لگے مبشر بھی سارے کسی وجہ تو پریشان سن مگر شکر الحمدللہ محفل پھر بھی مکمل ہوگی اللہ تعالیٰ نے دی پریشانی نے دور فرمائے اور حالات میں نواز دے اللہ پرسکون اور بہتر فرمائے اللہ کریم آسانی عطا فرمائے آئندہ محفل سے جامن واسطے اور جڑے علاقے دے منتظم لوگ نے میں انہوں نے بھی عرض کروں گا انہاں بچوں دا ساتھ دیو تاکہ یہ بہتر اور آسان طریقے سے نبی پاک دے میلاد شریف دی محفل سجا سکن ایک باری اپنا تے نادے دا ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ پڑھو تے میں قرآن پڑھا یا اللہ جڑا اچھا بولے آج تو بعد اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہے کرے ہن جڑا ایس تو اچھا بولے رمضان شریف وچ اپنے ابو نال عمرہ کر کے آوے ہن جڑا ایس تو اچھا بولے اودے صغیرہ کبیرہ گناہ معاف فرما دے جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا باج معاف نمازی ہو جاوے تیرا کی جاندا جڑا ایس تو اچھا بولے اس سال نو اپنی امی نال حج کری توفیق عطا فرما تے جڑا ایس تو بھی اچھا بولے کل رات جاگے اودی زندگی دے سارے گناہ معاف ہو جاون بھائی کسی دا اے ٹی ایم کارڈ گریا ہے اگر کسی دا ہوے دے کے زین العابدین صاحب نے کوئی انہاں دا تو مبشر صاحب نے رابطہ کر لو سنیے قرآن اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یهجعون وبالاسحار هم یستغفرون واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا جنہوں قرآن سن کے لطف آیا بولے سبحان اللہ انہاں ساری آیتاں دا ترجمہ کراں تے کسی صوفی نے فرمایا سی لگی والے دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گردا رہو پردیس جنہ دے ماہی گئے
او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو وہ ہاتھ کھڑا کرے جڑا کل دی رات دی اج تیاری کرنا چاہندا ہے میں ممبر رسول تے بیٹھا میرا بھائی منصب ہے میں تانوں کل دی رات دی تیاری اپنی ملت دے نوجواناں نوں کرا کے جاواں کل اج ہی شوق پہ جا ہو جاوے میں کل رات جگنی ہے تے میں اپنے رس رب نوں منانا ہے عارفان سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نہ آوے تے دنے بات حیرانی او عارف دی کل عارف جانے کی جانے نفسانی او کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جبانی ہوں میں قربان تنا تھی باہو جنا ملیا پیر جلا پیر باہو نے فرمایا رتی انہاں نیند نہ آوے رات گزر جاندی انہاں نوں رتی نیند نہیں آوندی کناں نوں جنہاں نوں عشق دی اگ لگ جاوے عشق لگ جاوے تے نینداں آوندیاں نہیں پتہ چلیا کہ ہن جنوں عشق دی اگ اور رسول اللہ دے عشق دی لگی او کل رات سوویں گا نہیں کل آ رہی جاگن دی رات حضور دی سنت کل رات جاگنا فرمایا گیا کہ اس رات نو قیام کرو تے دن روزہ رکھو نوجوانوں کل آگئی توبہ دی رات توبہ اللہ نو بڑی پسند ہے جے کرے نیک توبہ تے اللہ دے درجے بلند کر دیتا ہے تے جے کرے گناہگار توبہ تے اللہ دے زندگی دے سارے گناہ معاف فرما دیتا ہے کل آ رہی ہے توبہ دی رات آج ہی اپنی زندگی دے سارے گناہ شمار کر کے تے کل کٹھے کر کے پیش کر کے عرض کریا جے اے میں کیتے نے پر تینوں تیرے محبوب دی رحمت دا واسطہ میرے گناہاں تے صرف نظر کر تے میرے کالے گناہاں تے رحمت دی چٹی چادر پا تے معاف فرما دے کل آ رہی توبہ دی رات کل آ رہی رب کولوں معافی منگن دی رات نوجوانوں اللہ دے نبی حضرت آدم علیہ السلام آئے نا جدو زمین تے ہن میں دسا کنے توبہ کیتی کیویں کیتی تے اللہ نے رحمت کیویں کیتی اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے زمین تے آ کے سارے اقدس رکھیا 1 2 3 4 نہیں 350 سال حضرت بابا آدم علیہ السلام سجدے چ روندے رہے آپ دے اتھرواں دے نال جنگل چ پانی دا نالا ٹر پیا تے پرندیاں نے آ کے پانی پینا تے ایک دوسرے نو کہنا واہ بھائی بڑا میٹھا پانی ہے بڑا میٹھا پانی ہے حضرت آدم دی چیخ نکل جاتی ہے تے لوگ عرض کردے نے یا اللہ ہن تے معاف کر دے ہن تے مینوں جانور بھی مذاق کردے نے اللہ فرمایا آدم جانور مذاق نہیں کردے جڑا میرے خوف وچ روے میں دے اتھرو میٹھے بنا دینا وا اے اتھرو آ جے نا اکھ وچ تے اونجے کام بن جاندا جی توجہ ہے میرے ول بولے ہی نہیں سبحان اللہ آ جڑا تیری اکھ دا اتھرو ہے نا رب نو بڑا پسند ہے قیامت دا دن ہوے گا تے جبریل امین علیہ السلام نبی پاک دی بارگاہ وچ کھڑے ہون گے تے اچانک ایک دوزخ دی اگ نکلے گی تے لوگاں نوں گناہگاراں ول دوڑ کے انج جویں اگ سارے نوں کھا جاوے گی گناہگار اگے اگے تے دوزخ دی اگ پیچھے پیچھے دوڑے گی تے سارے گناہگار صدا دین گے کملی والیا بچایا جے کملی والیا بچایا جے کملی والیا بچایا جے اچانک جبریل امین ایک پانی دا پیالہ نبی پاک دی بارگاہ وچ پیش کرن گے کہ جبریل عرض کرن گے کملی والیا کہ پانی دا چھٹا ذرا اگ تے مارے آجے میرے نبی پانی دا چھٹا اگ تے مارن گے ساری اگ بجھ جائے گی نبی کریم فرمان گے جبریل آ جڑا پانی ہے جدے کو چھٹے نال دوزخ دی اگ بجھ گئی ہے جبریل عرض کرن گے کملی والیا اے انہاں دی اتھرون ہے جڑی راتی اٹھ کے رو کے توبہ کر دے رہے ہیں روندے ہو رہے ہیں اتھرو میں کٹھے کردا میرے نبی نے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْكُوا فَتَبَاكُوا حضور نے فرمایا رونا نہ آبے تے رون والا منہ بنا لیا کر اے جلال پور جٹاں دے نوجوانوں گجرات والو کدے غور کیتا جے اے گھر وچ 5 6 7 بچے ہون نا تے جیڑا بچہ جلدی رو پیندا نا ماں او دا بڑا خیال رکھ دی
نہیں سمجھے وہ بچہ گھر نہ ہوئے تے ماں نے کچھ چنگا چوکھا پکایا ہوئے نا تے ماں او دے واسطے چنگی بوٹی سنبھال کے رکھ دیئے تے بچے پوچھنا او دے واسطے چنگی بوٹی کیوں رکھیے تے ماں کہہ لئے رو پہندہ نا پتہ چلیا جڑا رو پوے نا او دا کم ذرا جلدی ہو جاندہ ہے اوتھے بھی جڑا رو پوے نا او دا کم بڑا جلدی ہو جاندہ ہے اے مائیاں دیوے بال دی ہو سننا تے جے دیوے دی بتی نو پانی لگ جائے تے آگ لگ دی اے موم بتی دا دھاگا گلہ ہو جائے تے آگ لگ دی نہیں نا اصول ہے کہ گلی چیز نو آگ نہیں لگ دی صوفیاء فرماتے نے بندیا تو بھی کدھر اتھرانا گلہ ہو کے جامیں دوزخ دی آگ تو بچ جائے گا جب بچنا ہی تے گلہ ہو کے جامیں گلہ ہو کے جامیں حدیث پاک کے چاہتا قیامت دا دن ہوئے گا تے اللہ کریم گناہگار والو فرمان کے فرشتے نو دوزخ چلے جو فرشتے نو سیٹ کے دوزخ وال لے کے جاون گے تے دی اکھ دا اقبال شور مچا دے گا تے آکھے گا میں دوزخ نہیں جانا میں نہیں جانا اللہ فرما گیا اس وال نو تے اس بندے نو ذرا واپس لے آؤ اللہ دی بارگاہ چ پیشی ہوے گی اللہ دی اکھ دے وال نو پوچھے گا تو اتنا شور کیوں مچایا اکھ دا وال عرض کرے گا یا اللہ بندہ تے گناہگار سی پر عرض کی دی یا اللہ گراں تے لیٹیاں دے دل چ تیرا خوف آیا عرض کی دی یا اللہ اے دی اکھ وچ مکھی دے پر جنہ اتھرو نکل کے تے میرے نال لٹکدا رہیا تے میں سنیا جدی اکھ وچ مکھی دے پر جنہ اتھرو آ جائے یا اللہ دوزخ وچ نہیں جائے گا پال عرض کرے گا یا اللہ اے تے گناہگار سی پر ایک رات تیرے خوف نال رویا سی اللہ فرمائے گا بندے نو جنت تے لے جاؤ او جنت وال ٹرے جاؤ ناشر دے میدان وچ رولے پے جان گے دیکھو کڈے نصیباں والا ہے اینو اکھ دا وال بچا کے لئی جاندا دیکھو اکھ دا وال بچا کے لئی جاندا کوئی اتھرو تے وگا تو انہاں بہانہ تے کر کے وکھا آدم علیہ السلام 350 سال روئے پڑھا قرآن تھوڑا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے جو تسی ساری رات کر دے رہے ہو نا یا نبی یا نبی یا نبی یا نبی میں تے سارے پاکستان دی محفل دی انتظامیہ نو کہنا تہاڈی مہربانی میری 9 بجے تقریر کروا لیا کرو میرے بعد جو مرضی کر دے رہا کرو مگر سارے دی کوشش ہوتی ہے آخر پیاسی صاحب نو رکھو تو میں انہاں دا ترلا پھر اج کر کے جانا مینوں پہلے پڑھوا لیا کرو بعد وچ جو مرضی کر دے رہا کرو میرے ویلی ساری رات نوجوانوں آدم علیہ السلام جب روئے نا تے آپ نے عرض کی تھی اللہ دی بارگاہ سنیے قرآن اللہ دے نبی آدم نے عرض کی تھی ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين کی تھی اللہ اپنی جان تے ظلم کر بیٹھے ہو کہ تو معافی نہ دیتی تے رحم نہ کیتا عرض کی تھی اللہ میں گاٹے والیوں چھے ہو جاواں گا جلال پر جٹا والے 350 سال آدم رہے اللہ دی بارگاہ جی توبہ کر دے رہے ایک دن قدرت دی دلیل بنی میں آدم نے چپ کرا لوا اللہ فرما جا جبریل تاکہ میرے آدم کل جا کے اذان پڑھ جبریل نے اذان پڑھی کہ اذان جی پڑھیا اشہد ان محمد رسول اللہ جڑے بلے کملی والے دا نام آیا آدم فرماندے نے مینوں خیال آیا کہ دیو انعام ہے جڑا عرشاں سے لکھیا پڑھدا رہیا وا عرض کیتی اللہم انی اسالک بحق محمد عرض کیتی یا اللہ محمد دا واسطے معافی دے دے اللہ نے فرمایا آدم سر چک لے معافی میں لگئی عرض کیتی یا اللہ ہن کیوں معافی دینا ہے فرمایا وسیلہ محمد دا پایا اجے تے اپنی معافی منگیا کہ قیامت تک دی اولاد دی معافی منگ دوں میں سارے میں معاف کر دینا پتہ چلیا توبہ ادو قبول ہوندی ہے جدوں وسیلے محمد دے پائے جاون تسی تے میں سارے اسی اکٹھے ہو کے تے علاقے دار دے تھانے دار کو ٹر جائیے علاقے دے تے ایک بندہ تے ایک مجرم نہیں چھڑا سکدے تے اودی رحمت تو صدقے نہ جاواں جنے رب تو سارے چھڑا لینے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو
ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام دی امت کٹھی ہو کے حضرت موسیٰ کو لائی تے آ کے عرض کی نبی اللہ بارش نہیں ہو رہی تو دعا نہ کریے. فرمایا او سارے میدان طیہ چ چلیے. میدان طیہ وچ حضرت موسیٰ کلیم علیہ السلام ساری امت نو لے کے آ گیا. انج ہاتھ چوکے عرض کیتی یا اللہ تیرے بندے پیاسے مر چلے تے جانور بھی بھوک نال مر چلے تے مولا بارش نازل فرما. ایک دن حضرت سلیمان علیہ السلام بارش دی دعا کرنے جا رہے امت دے نال تے راہ وچ لوٹ آئے. امت نے عرض کی حضور دعا نہیں کرنی. فرمایا بارش آ جائے گی. عرض کی حضور دعا تے کیتی نہیں تے بارش کیویں آوے گی. فرمایا میں راہ وچ ویکھیا کہ چھوٹی جی کیڑی چونٹی اپنے ہاتھ اٹھا کے نا تے آسمان وال ویکھ کے پہ کہندی ہے کہ ربا ایک گناہ تے بندے کر دینے تے سزا سانو کیوں پہ دینا ہے تے بارش نازل فرما. حضرت سلیمان علیہ السلام نے فرمایا رب نے کیڑی دی دعا سن لی تے بارش آ جاوے گی. جلال پوری سچی دسو او یار جڑا رب کیڑی دی انج کر کے سندا او نبیاں دی کیویں کر کے سندا ہوے گا. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نے عرض کی یا اللہ بارش نازل فرما. اللہ فرما دعا تو قبول ہے پر بارش آج نہیں ہونی. یا اللہ کدوں آوے گی. اللہ فرما کہ تہاڈی قوم دے اندر ایک گناہگار ہے انہوں 40 یا 70 سال گزر کے نافرمانیاں کر دیاں اودے گناہاں دی نحوست دی وجہ تو تے بارش نہیں آ رہی. اعلان کر دیو پار نکل جاوے بارش آ جائے گی. اللہ دے نبی حضرت موسیٰ نے قوم ملوے کے فرمایا بس تواڈے چ کوئی گناہگار ہے. اللہ فرماتا اودے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی. باہر نکل جاوے تے بارش آ جائے گی. جب حضرت موسیٰ نے اینا فرماتے اس بندے جدو اپنے گرے پانچ چھاتی پا کے ویکھیا نا تے ساری زندگی دے پاپ نظری آئے. میری ملت دے نوجوانوں کیتیاں دا سارے نو پتہ ہوندا ہے. کیتیاں دا سارے نو پتہ ہوندا. انہوں جدو اپنی زندگی دے سارے گناہ یاد آئے نا انہوں خیال آیا میں ایڈا گناہگار ہو گیا کہ میرے گناہ دی نحوست دی وجہ تو سارے تے بارش دی رحمت دی بارش نہیں ہو رہی. اودی اکھ چ اتھرو تے ندامت دے اتھرو جدو آئے تے انہیں رو کے آسمان ول ویکھیا. آسمان ول ویکھ کے کہن لگا ایک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا لکھ گناہ میرا مولا ویکھے اوپر دے پامن والا. رو گیا آسمان ول ویکھ کے کہن لگا نیلی چھت والے میرے گناہ تیرا کی بگاڑے ہیں. عرض کردا یا اللہ جی اج میں باہر نکل گیا قیامت تک دنیا میں میری اولاد نو میں نے مارنے نہیں. انہاں دا بابا بڑا گناہگار سی. کہن لگا ربا اج سچی توبہ کرنا سارے گناہاں دی معافی مانگنا. عرض کردا کدی اج معافی دے دے میں ساری زندگی پردے پائے نہیں. عرض کردا اج معافی دے دے کدی اج بھی پردہ ہی پا دے. نوجوانوں بارش آ گئی. اللہ دے نبی موسیٰ نے عرض کی دیا اللہ باہر بھی کوئی نہیں نکلیا بارش بھی آ گئی. اللہ نے فرمایا موسیٰ او دی میری صلح ہو گئی. عرض کی دیا اللہ میں نو گناہگار بکھا دے جنہیں اج تینوں منا لے آئے. اللہ نے فرمایا موسیٰ ساری زندگی گناہ کردہ رہا ہے میں کسے نو نہیں بکھایا ان کی میں بکھا دے وہاں ان تے سادی صلح ہو گئی. پتہ چلیا نوجوانوں گل میرے تو آڈے والو پہ رہن دیجئے ادھر تے بخشش دیاں تیاریاں نے گل ساڈے والو رہ رہی تے کل آ رہی ہے رات اور رات جتھے بخشش تے بالکل اے پہلے آسمان تے آ جانی ہے تے رحمت نے پکار کے کہنا ہے کوئی معافی مانگن والا ہے کوئی اولاد مانگن والا ہے کوئی برکت رزق مانگن والا. کل دی رات منگل دی رات تے سو کے کدرے اپنے نصیب نہ سلا دے آجے. کل رات جاگن دی رات تے کوئی ایک لمحہ ہوندا ہے ایک لمحہ اسے لمحے عطاواں ہوندیاں تے او نہ ہوے او لمحہ تیرا ستیاں گزر جاوے نہ جولی پھیلا کے ساری زندگی سونا ہی ہے نا. صوفیاء کے فرماتے نے زمین دے تھلے جا کے قبر چ سونا ہی ہے جگانا ہی کسے نہیں تے بندیا زمین دے اوتے تے جاگ کے جا
اتھے اتھے تے جا کے جا نیچے جا کے سونا کسے جگانا ہی نہیں اتھے تے لمبیاں نہیں دا سونا ہے نا آ زمین دے اتھے جا کے اپنے رس مالک نو راضی کر کے جاویں ایک دن حضرت نوح علیہ السلام کو لے کر مائی آئی مائی آ کے کہنے لگی نبی اللہ دعا کرو اللہ میرے لمبی جی زندگی والا پتر دے فرمایا مائی تینوں اللہ پتر نہیں دیتا کہندی پتر دے ہوندے نے پر کوئی 100 سال دا مر جاندا کوئی 200 سال دا مر جاندا کوئی 300 سال دا ہو کے مر جاندا کیونکہ عمرہ بڑی لمبی سن حضرت نوح علیہ السلام دی تقریباً 1800 سال عمر سی مائی کہنے لگی 100-200 سال دے بچے مر جاندے نے کوئی دعا کرو لمبی عمر والا ہوئے حضرت نوح علیہ السلام نے فرمایا مائی تیرے بچے تے 100-200 سال دے مردے نے نا قیامت دے قریب ایک امت آنی ہے انہاں دی تے عمر ہی 65-60 سال ہوئے گی مائی بڑی حیرت نال عرض کر دیا نبی اللہ اتنی چھوٹی عمر انہاں گھر تے نہیں نا بنانے اتنی چھوٹی عمر تے گھر بنا کے کرنا کی ہے آپ نے فرمایا مائی جی جیڑے گھروں نہ 60 سال والے بنانے نے نا کوٹھیاں تے محل تسا 1000 سال والے کدے سوچے بھی نہیں ہونے تے مائی چپ کر کے ٹر پئی دروازے چ گئی تے حضرت نوح علیہ السلام فرماتے نے مائی جی دعا نہیں کروانی تے مائی مڑ کے کہنے لگی سونیا جے کدے مینوں پتہ لگ جاوے میری اتنی چھوٹی جی عمر ہے تے میں تے ساری عمر اکو سجدے چ گزار کے ٹر جاواں اتنی چھوٹی جی عمر میں ایک سجدے چ گزار کے ٹر جاواں تیری تے میری عمر چھوٹی ساری ہے اسی تے سجدے چ گزار جائیے تے پھر بھی غنیمت ہے میری ملت دے نوجوانوں اللہ نے سانو راتاں دتیاں کہ ایک رات عبادت کر پچھلیاں امتاں دی عمراں جنے میں تینوں ثواب عطا کر دیواں گا رات جاگ کل آ رہی ہے توبہ دی رات اللہ قرآن مجید وچ فرماندا ومن لم یتب فاولئک هم الظالمون اللہ فرماندا جڑا گناہ کر کے توبہ ہی نہ کرے اون ظالم نہ اکھاں تے ہور کی آکھاں کدے کدے نوجوانوں دل وچ شیطان وسوسہ ڈال دیندا ہے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا ہن کیڑا منہ لے کے رب کول جانا چھڈ نہ جاویں کل بھی محفل تے رات جاگے سنا اج نہ جاگ پھر کی ہوندا کل توبہ کیتی سی نا ہن کیڑا منہ لے کے رب کول جانا پھر گناہ کر لے اللہ فرماندا بندے شیطان دے آکھے لگ کے کدے میرا بوہا نہ چھڑ دیویں اللہ فرماتا گناہ ہو جائے پھر آجا پھر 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 ہو جائے پھر آجا یہ تیری گناہ دی عادت ہوگی ہے ساڑھی بھی معافی دی عادت ہوگی اللہ فرماتا تو آ جایا کر تو آ جایا کر ازل دے دن جدو اللہ رب العزت نے قلم نو فرمانا تقدیران لکھ لوح محفوظ تے نون والقلم وما یسطرون قلم نے لوح محفوظ تے اس طرح کر کے نہ تھے عرض کی دی یا اللہ کی لکھنا ہے اللہ فرمایا لکھ آدم دی امت دا قانون یا اللہ قانون کی ہے اللہ فرمایا آدم دی امت دا قانون ہے کہ جڑا نیکیاں کرے گا جنت وچ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ وچ جاوے گا قلم نے لکھے عرض کی تھی اگے کی لکھا اللہ فرمایا حضرت نوح علیہ السلام دی امت دا قانون یا اللہ قانون کی فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے تے گناہگار دوزخ وچ جاون گے قلم نے لکھ کے عرض کی تھی اگے اللہ فرمایا ابراہیم دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جاون گے گناہگار دوزخ وچ جاون گے قلم نے لکھے عرض کی تھی اگے کی لکھا اللہ نے فرمایا لکھ حضرت داؤد علیہ السلام دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کی ہے فرمایا قانون پرانا ہی ہے نیک جنت جان گے گناہگار دوزخ وچ جان گے عرض کی تھی یا اللہ اگے کی لکھا اللہ فرما لکھ موسیٰ دی امت دا قانون یا اللہ انہاں دا قانون کیے اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت جان گے تے گناہگار دوزخ وچ جان گے قلم نے عرض کی دی اللہ آگے کی لکھا فرما لکھ عیسیٰ دی امت دا قانون عرض کی دی اللہ انہاں دا قانون کی ہے اللہ نے فرمایا قانون پرانا ہی نیک جنت جان گے گناہگار دوزخ وچ جان گے قلم نے لے کے عرض کی دی اللہ آگے کی لکھا اللہ فرمایا لکھ محمد دی امت دا قانون لکھ عرض کی دی اللہ کی لکھا قلم آپ ہی لکھن لگی اللہ نے فرمایا نہیں قلم ٹھہر جا کی لکھن لگی ہیں قلم نے عرض کی دی اللہ وہی لکھن لگی ہیں جو سارے ہماری لکھے ہیں کہ نیک جنت جان گے گناہگار دوزخ وچ جان گئے اللہ نے فرمایا نہیں کلمہ ٹھہر جا ایتھے قانون بدلنا ہے فرمایا لکھ امت گناہگار ہے رب بخشن امت گناہگار ہے تے رب بخشن بخشن حال اجے بھی دل نہ کرے توبہ کرنا انہیں تے تیرے واسطے انیاں سانیاں رکھ چھڑیاں فرمایا تو کدے آ تے صحیح تو کدے آ تے صحیح ماما بہنا تشریف فرمانے میں انہاں واسطے بھی سب کر ایک بات عرض کر جاواں
حضرت رابعہ بصری رات نو نا عبادت کر رہی ہیں، چور آ گیا، چور نے جا کے جدو اندر جاتی ماری تے کوئی چیز نہ ملی، ایک مصلی تے ایک لوٹا، تے مصلی تے بی بی رابعہ بصری نفل پہیاں پڑھ دیا رات نو، ادھی رات دا ویلا تے چور خالی جدو دروازے کھل چلیا نا تے حضرت بی بی رابعہ بصری انج کر کے سلام پھیریا نا نفلاں دا، تے چور نو جاتا بیٹھ کے فرما دیا کچھ ملیا ہی بوا فقیر دا ہوئے تے کی ملنا سی، پلے رزق نہیں بندے پنچھی تے درویش، جنہ تقوی رب تے انہاں رزق ہمیش، او فقیر دا بوا تے کی جوڑنا سی۔ حضرت بی بی رابعہ بصری چور تو فرما دیا کچھ ملیا ہی، کہندا کچھ نہیں ملیا، فرما دیا خالی نہ جاویں، واپس آ، او واپس آیا تے فرما دیا جا جو نظری آوے نو اندروں کو لے کے آ۔ چور دوبارہ گیا تے لوٹا پکڑ کے لیا، کہندا کہ اے کمرے چ ایک کوئی لوٹا ہے، فرمایا لگیا ہن فقیر دے بوئے تے آیا تے میں خالی نہیں تینوں جان دینا، فرما دیا جا اس لوٹے چ پانی بھر تے وضو کر کے آ تے میں تینوں کچھ دیون دا انتظام کرنی ہے، تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جائے، ساری رات بھنگڑے پاندے رہے ہن سبحان اللہ ہی بول صدقے جان تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تے فرما دیا میں تیرے واسطے کوئی انتظام، او لوٹے نال پانی بھر کے وضو کر کے آئے تے کہنے لگا ہن کی کراں، فرما لگی او کمرے چ تو چل میں باہر سینے چ نماز پہ پڑھنی ہے، جا 2 رکعت نماز نفل پڑھ تے میں انہی دیر تینوں کچھ دیون دا انتظام کرنی ہے۔ او چور وضو کر کے اندر گیا تو انہیں خیال آیا چلو 2 نفل پڑھ ہی لینے ہیں، انہیں انج کر کے 2 رکعت نماز نفل بندگی اللہ تعالیٰ دی منہ طرف قبلہ شریف اللہ اکبر، ادھر انہیں نیت کی تھی تو ادھر بی بی رابعہ بصری نیت کر کے نہ جدو چور سجدے تے ادھر رابعہ بصری سجدے تے سجدے تے رو کے عرض کر دیا نے میرے کھل آیا سی کچھ نہیں ملیا میں تیرے کھل بھیجی آئی، عرض کر دیا میں تیرے کھل بھیجی آئی، عرض کر دیا نہیں یا اللہ نو خالی نہ بھیجی، ادھر حضرت رابعہ بصری سجدے تے رو رہی ہیں، ادھر چور سجدے چ گیا ادھر دل دی دنیا بدل گئی، انہوں ساری زندگی دیاں چوریاں یاد آ گئی، ساری زندگی دے گناہ یاد آئے تے سجدے تے رو کے کہندا ہے میں اناؤں تے دل کنے رستہ کیویں ربے سنبھالا تھکے دیون والے باتیں تو ہاتھ پکے دن والا، عرض کر دے یا اللہ جو معافی دے دے، اج معافی دے دے، ساری رات سجدے جی روندا رہیا، فجر دی اذان دا ویلا ہویا، انہیں اٹھ کے سلام پھیریا تے ٹر پیا، حضرت رابعہ بصری فرماندیاں نے دس کچھ ملیا آئی، او دی چیخ نکل گئی، آسمان ول ویکھ کے اشارہ کر کے کہنے لگا بی بی جی مل گیا، حضرت رابعہ بصری رو کے سجدے چ ڈگ پئیاں، عرض کردیاں ربا سانو مل گئی نہیں، انہی کو رات چی مل گیا ہے، آسمان کی آواز آئی رونا انہوں تیرے صدقے ملیا، انہوں تیرے صدقے ملیا۔ بس انج دے بن جاؤ، کل انج دی توبہ کرے آجا کے مل جاوے، تینوں دی ذات دا قرب مل جائے، ساری زندگی دے گناہاں دی توبہ کرے آجا تے سچی توبہ کرے آجا، توبہ تا نصوح کرے آجا، پکی تے پنڈی توبہ۔ میرے نبی نے فرمایا جڑا گناہ کر کے توبہ کر لوے او انج سمجھے جی میں گناہ کیتا ہی نہیں، او دی رحمت تیری توبہ دا انتظار کر رہی ہے، دیر تے بلو ہو رہی ہے۔ کل عشاء کی نماز پڑھ کے نا جتنے ممکن ہو سکے اتنے نفل پڑھ کے سجدے چ رو کے عرض کرے آ جائے، سجدے چ رو کے تے رو کے بس یہی عرض کرنی ہے رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، جے ایک
قطرہ بخشے مینوں ایک کم بن جاندئی میرا. لو آخری گل نوجوانوں نے سنا کے میں اجازت چاہوں تاکہ کل دی مکمل تیاری ہو جاوے. اللہ قرآن مجید وچ فرماندا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. اللہ فرماندا اپنے گناہاں دیاں پنڈاں وچ ایک توبہ دی پرچی رکھ کے لے آویں تیرے سارے گناہاں دیاں پنڈاں نیکیاں دیاں پنڈاں بنا دیواں گا. ایتھے سبحان اللہ کہنی سی ہور اونچا بولیا جو سبحان اللہ نال دے بھی ہاتھ چکے بولو سبحان اللہ. انہوں آسان کر کے سمجھاواں حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت. ایک نوجوان شراب دے نشے وچ شراب پی کے نہ تے ہاتھ شراب دی بوتل پکڑی تے گلی چ جا رہا تے حضرت عمر فاروق سامنے آ رہے. کئی نوجوان شراب نو معاذ اللہ الیاذ باللہ فیشن سمجھ کے پیتے رہتے. فیشن سمجھ کے. مگر میں کتابت پڑھیا کہ شراب اس وقت تک شراب نہیں بندی جب تک وچ شیطان پیشاب نہ کر دے. شراب اس ویلے شراب آندی جدو شیطان وچ پیشاب کر دے. ام الخبائث گناہاں دی ماں. شراب دے بعد انسان کو کوئی پتہ نہیں لگدا میں کیڑا گناہ پیا کر رہا. کئی روزانہ ہوندے نے کہ شراب دے نشے وچ بیگم نوں طلاق دے بیٹھے, شراب دے نشے وچ فلاں کم کر بیٹھے. یاد رکھی گا کہ شب برات نو سارے بخشے جاندے نے, 5 لوگ نہیں بخشے جاندے انہاں وچ ایک شرابی ہے جب تک توبہ نہ کرے. نوجوان شراب دی بوتل لے کے نشے وچ دھت جا رہا تے اگوں حضرت عمر فاروق آ رہے. او دی نگاہ اٹھی تے حضرت عمر فاروق دے چہرے تے پریت ہوندا تے نشہ اڑ گیا. انہوں خیال آیا کہ عمر جن نے کدے اپنے تے بیگانے دا فرق نہیں کیتا, ایدی تلوار نے تے گردن اڑا دینی. انہیں دائیں بائیں دیکھا کوئی گلی ملے دوڑ جاؤں کوئی گلی کوئی لمبی گلی تے حضرت عمر فاروق آ رہے تھے ادھر جا رہے. تو انہوں پتہ بندے نے جدو کوئی راہ نہ ملے پھر بندے نے رب دا راہ ملدا ہے. اور 90 سال دا بابا جڑا ساری عمر مسیحے نہیں آیا, جدو پتر تے نوہاں دھکے مار کے گھروں کٹ دیندے نے وہ مسیحے آ جاتا ہے. تو آواز ہوندی ہے ہن بھی آ گیا, ہن بھی قبول ہے. تو کدے ہاتھ سے نوجوان نے دیکھا کوئی گلی نہیں ملی تے انہیں آسمان وال رو کے پھر ویکھیا اکھ چ اتھرو تے رو کے آسمان وال ویکھ کے کہندا کدے اج بچاویں نا, کدے اج بچاویں نا. ساری زندگی دے گناہ یاد آ گئے تے شراب یاد آ گئیاں, بوتل ہاتھ وچ شراب دی آسمان بلوے کے روکے آخدہ فضل تیرے دی, فضل تیرے دی آس کریمہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا بخش خطا جو ہوئی. رو کے کہنے لگا ربا میرے گناہ تیرا کی بگاڑے ہیں, عرض کر دیا جب میں سچی توبہ کرنا معافی دے دے. کہنے لگا ربا کنڈیاں والے درختانوں کنڈی لگ دینے, پھلا والے نو پھالی لگ دینے. میں گناہ دے کنڈے بیج بیٹھا ہوں, رحمتاں دے پھلا والے رحمت دے پھل لگائی جاؤ. کہنے لگا کدیا جب معافی دے دے. ایڈے درد نال توبہ کی تھی. نوجوان ادھر حضرت عمر فاروق نیڑے آ گئی. انہیں روندیا روندیا بوتل دے اوپر چادر لپیٹ لئی. حضرت عمر قریب آئے, آپ نے پتہ بھی ہے شراب پیندا ہے. فرمایا دس کتھوں آیا ہے؟ کہنے لگا جی دودھ لا کے پیاں دا ساؤں. فرمایا دودھ کتھے؟ کہنے لگا بوتل دے اندر ہے. فرمایا چادر کیوں لپیٹی آؤ؟ کہنے لگا دودھ گرم پڑا سی میں چادر لپیٹ لئی. حضرت عمر نے فرمایا چادر ہٹا کے دکھاؤ. انہیں جب میں چادر ہٹائی نالے چادر ہٹاندا ہے نالے رو کے کہندا کدے اج بچاویں نا.
नौजवानों जेड़े वेले बोतल तू चादर हट गई हजरत उमर फारूक ने वेखिया बोतल विच गरम गरम दुध हजरत उमर वेख के फरमान लगे पता तेनू भी है पता मैनू भी है फरमाया सच्ची दस कीता की ओदी चीख निकल गई रो के कहने लगा कुछ नहीं कीता ओदा तरलाई कीता ओदा तरलाई कीता है हजरत उमर ने फड़ के सीने नाल लाया फरमाया सच्ची तौबा कीती अज तेरी तौबा ने दस दिता कि सच्ची तौबा कर लई है जेड़ा शराब दा दुध बना सकदा है ओ गुनाहां दियां नेकियां भी बना सकदा नाराए तकबीर दोवे हाथ बुलंद करके नाराए रिसालत नाराए हैदरी सैयदी मुर्शदी पता चले बस बख्शे से बहाने पे मंग दी रहमत हक बहाना मी जो यद आ बस तेरी तौबा दी एक लोड़ तेरे सजदे दी लोड़ तो सजदे चा बहा के तौबा कर कल तौबा दी रात आ रही लिहाजा कल रात दी आज तैयारी कर लो कि मैं इंशाअल्लाह कल अपने रब को माफी लेके ही उठना है मैं उदा कुर्ब लेके उठना है अल्लाह तबारक व तआला सानू तौबा दी तौफीक भी अता फरमाए ते कबूल भी फरमाए आमीन वाक़िब दवाई